माई टुर गई मेरे नबी भी नाल टुरदे जा रहे नाले रो के फरमाया अम्मा जी जरा जल्दी आया करो मेरा जी करदा मेरी भी मां होवे सीने ला लवे अम्मा जी जरा जल्दी आया करो मैं मां तू बड़ा उदास माई माता जुम के कहन लगी वे सोने रवीना मैं आंदी जांदी रवांगी जदों मई नजरां ते ओझले हो गई सहाबा ने अर्ज की कमली वाली आओ ये केड़ी पख्तान वाली माई है फरमाया ज़ाबा इस माई दियां बड़ियां शाना ने अर्ज की सोनिया शाना ते इनियां ही बड़ियां ने जिदे जोड़ियां नु अर्श तरसदा है माई ओदा मत्था चुमदी है सोनिया माई कौन है फरमाया ज़ाबा मैं नबियां दा इमाम हो के इस माई दियां पकड़ियां चारदा रहा एक बारी सुभान अल्लाह सारे फरमाओ ते मैं पढ़ा कुरान भाई मैं जदों भी खरोटा सैयद आया तुसा कदे मैनू सुभान अल्लाह वालों मायूस नहीं भेजिया शाह जी किबला दी बड़ी मुहब्बत उन्हां दी बड़ी दरीना तमन्ना सी ते मेरे वास्ते खुशबख्ती है कि मैं हाजिर हो गया हुण अपना ते नाल दा हाथ चुके नहीं उच्ची सुभान अल्लाह फरमाओ कि मदीने आवाज चली जावे एक कोशिश होर करो भला नहीं भाई नहीं इन्नी ढीली सुभान अल्लाह दा मैं गा कि नहीं आ सियाने लोग कहते हैं कि जिदा खाइए उदा गाइए ते दिन वैसे भी लंगर देने माशाअल्लाह है ना क्योंकि रिजवी साहब होने ही लोग मैंने पूछने लग पे कि आसिफ साहब ये कुर्बानी का गोश्त बंदा मुरमा च खा लेंदा कि नहीं क्योंकि लंबी प्लानिंग की है ते फरीजा महंगियां हो गई पिछले दिन अल्लाह ने भी उम्मत मुहम्मदिया नाल बड़ा प्यार है कि छोटी ईद रब ने भी 3 दिन रखी है वड्डी लंगर वाली भी रब ने 3 दिन रखी है ते तारीखा रब ने दिन तीनों रोले वाले रखे ने चंद दी 10वीं 11वीं ते 12वीं आ जेड़ा बेली कहंदा ना मैं 11वीं नहीं खांदा अल्लाह फरमांदा 11 महीने ना खा तेरी मर्जी है पर आलन दे बड़ी ईद दिहाड़े मैं तेनू हुसैन दी 10वीं भी खवावांगा गौस दी 11वीं भी खवावांगा ते मुहम्मद दे मिलाद दी 12वीं भी खवावांगा हुण जेड़ा मनदा है ते खांदा है ओ बोले सुभान अल्लाह जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा बेली फड़ के चुक के ऊंचा जा बोलो सुभान अल्लाह मैं अदमत मां सुनानी अल्लाह करे सैयद ज़ारा पाक दे नबी पाक दी अम्मी जान दा सदका अल्लाह सारे दी मामा ते बाप दी बख्शिश फरमा देवे ते सैयदजादी इस घर दी ओ जड़ी मरकज सन शाजी जी वालदा अल्लाह उन्हां दी कब्र उते बेबहार रहमतां दा नज़ूल फरमाए या अल्लाह जेड़ा ऊंचा जो सुभान अल्लाह बोले इस साल अपनी अम्मी नाल हज करके आवे हुण जेड़ा इस तो उच्चा बोले रमदान शरीफ दे सारे रोजे मस्जिद नबी शरीफ विच रख के आवे जेड़ा इस तो उच्चा बोले अज रात सोवे ते ख्वाब विच कमली वाला आ जावे तेरा की जांदा जेड़ा इस तो उच्चा बोले जाग दे महफिल च सोने दा दीदार करा दे माशाअल्लाह अल्लाह ने रिजा फरमाया अल्लज़ीना यत्तबिऊन रसूल नबियल उम्मी الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل परवरदिगार ने फरमाया ओ जड़े इत्तेबा करदे ने इस रसूल दी जड़ा नबी अल उम्मी है मुफ्ती अहमद यार खनईमी रहमतुल्लाह अलैह फरमाते ने उम्मी उम्मे चो निकले आओ उम्मदा माने माए जिवें मक्कातुल मुकर्रमा नु उम्मुल कुरा किया जांदा है सूरह फातिहा नु उम्मुल किताब किया जांदा है फरमाते ने अल नबी अल उम्मी एदा तर्जमा ए बनदा है ओ नबी है जड़ा मां वाला नबी है अर्ज कीती या अल्लाह सारे नबी मामा वाले ने एक ओ भी नबी है जिदा बाप कोई नहीं उस ईसा दी भी मां है अर्ज की अल्लाह सारे नबी मामा वाले हैं जदू कमली वाले दी बारी आई फरमाया अर रसूल नबी अल उम्मी फरमाया ए ओ नबी है जेड़ा मां वाला नबी है आवाज आवेगी दुनिया वाले हो उनते सारे मामा वाले ने पर नबी अल उम्मी कह के दसना चाहना जिवें नबियां च मुहम्मद वर्गा नबी कोई नहीं मामा विच आमिना वर्गी मां कोई जी मामा विचों आमिना वर्गी मां कोई नहीं एदा तर्जमा रिजवी साहब मैं करया करना वा कि तैबा जई छा कोई नहीं तैबा जई छा कोई नहीं मेरे आका दी मां वर्गी
سارے جگ وچ ماں کوئی نہیں، اے میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں۔ اج میرا دل کرتا ہے میں ماں دی شان اس ماں تو شروع کراں جس ماں نے کائنات یا ساری ماما دی لاج رکھ لئیے۔ گرامی قدر حضرات، ماما تے سارے اندھی شانہ والیاں، میری تے تو ہاڑی ماں دے قدمت تھلے جنت ہو سکتی ہے تے جڑی ہوئی محمد دی ماں، مصطفیٰ کریم علیہ السلام دی ماں۔ آج کسے دا بچہ قرآن حفظ کر جائے نا تے اس سارے محلے چ مٹھائی تقسیم کر دے۔ کیوں؟ وہ کہتا ہے میرے پتر دے سینے جو قرآن آگئے۔ میرے آقا نے فرمایا حافظ قرآن دے ماں باپ دے سر تے اللہ قیامت نو انج دے نور دے تاج پاوے گا کہ نبی پوچھن گے یا اللہ ایک ایڈے نبی نے تے اللہ فرمائے گا اے گروہ انبیاء اے حافظ قرآن دے ماں باپ نے یار جیدہ پتر 3 سال چ قرآن حفظ کرے انہوں تے رب نور دے تاج پاوے تے جیدے پتر تے 3 سال قرآن نازل ہوندہ رہے۔ اس ماں دیا شانہ نو کون بیان کرے جیدہ پتر ہی صاحب قرآن ہوئے۔ اللہ نے سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ نو اس شرف عطا فرمایا جنہی رسول اللہ دی امی جانے کتابہ چ لکھیا اس سیدہ آمنہ دا بچپنے مدینہ طیبہ دی وادی ہے۔ مدینہ طیبہ چکا عورت آدھی ہے جدہ نام سودہ بنت زہرا، رنگ کالا، اکھیاں نیلیاں، بہت بڑی کہنا نجومی عورت ہے، ہاتھ دیا لکیرہ ویک کے تقدیرہ دا صدیے۔ اس عورت دے بارے کتابہ چاندہ جدو پیدا ہوئی تھے دے باپ نے انہوں ویکھے ہی نہیں۔ سونیاں تے خوبصورت بیٹیاں نو زندہ دفن کرنے والے باپ ایدہ تے رنگی کالا سی، اکھیاں بھی نیلیاں۔ باپ نے سمجھا منحوس بچی ہے، اپنے غلام نو کہنے لگا میں دکھنی نہیں انہوں دفن کر کے آ۔ غلام کہندہ جدو دفن کرنے واسطے میں قبر کھودی نا تے بیچ رکھن لگا تے ہاتھ پہ غیبی تو آواز آئی نہ ماری۔ وہ کہندہ میں ارد گرد دیکھیا کوئی انسان نظری نہ آیا، اپنا وہم سمجھ کے دوبارہ دفن کر لگا، پھر آواز آئی نہ ماری۔ پھر ارد گرد دیکھیا کوئی نظری نہ آیا، تیسری مرتبہ دفن کرن لگا تے آواز آئی نہ ماری، نہیں پالی جاندی تے رکھ جا سی پال لوانگے۔ وہ غلام کے اندر خیال آیا بچی کو نصیبہ والی ہے۔ صاحب سیرت حلبیہ نے لکھیا وہ غلام اس بچی نو گھر لے کے گیا، انہوں پال کے جوان کیتا، بچی جوان ہو کے بہت بڑی عرب دی کہنہ بنی، بہت بڑی عالمہ عورت بنی، ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دیئے۔ کدے کدے مدینے آن دیئے لوگ گتاراں چا بچے کھڑے کر دیں دینے تے اے لوگاں دے بچے دے ہاتھ دیا لکیرہ وے کے تقدیرہ دس دیئے۔ نوجوانوں سیرت نگار لکھ دیں ایک دن سیدہ آمنہ گلی چ گزریاں، اپنی سہیلیاں نال بچپن چ پیاں کھیل دیاں نے، اچانک شور اٹھیا سودہ بنت زہرا آئی ہے، لوگ اپنے بچے لے کے گتاراں چ کھڑے ہو گئے، سیدہ آمنہ بھی کھڑیاں ہو گئیاں، جڑ بلے آپ دی باری آئی، ہاتھ دیاں لکیرہ وے کے کہن لگی ہے بچی کون ہے؟ لوگاں نے آکھیا بہا بن عبد مناف دی بیٹی آمنہ ہے، کہن لگی ہادہ النذیرہ او تلد النذیرہ، کہن لگی میرا علم آخد ہے اے بچی آپ نبی بنے گی یا کسے نبی دی ماں بنے، یا آپ نبی بنے گی یا نبی دی ماں بنے گی، النبی الامی، ماں والا نبی۔ سید آمنہ دے بچپن جی مشہور ہو گیا آمنہ کسے نبی دی ماں بنے گی، ماں بنے گی۔ جدو کملی والے گھودے چاہے نا تے اس ماں نو کھنے کوئی چاہ چڑے ہو بڑھ گئے۔ شاہ جی قبلہ میرے آقا گود میں چاہے نا تے حضور دے دادا جی اس ویلے کعبے دا طواف کر رہے۔ صاحب سیرت ابن ہشام نے لکھا کہ ایک بچی نو بلا کے نا تے سید آمنہ فرما دیا دوڑ کے جا تے دادا جی نو بلا کے لیا۔ دادا جی نو جا کے دسیا کہ اللہ نے بڑا سونا پترہ عطا کیتا ہے، تیز تیز قدم چل دے۔ وہ عرب دے سردار حضرت سیدنا عبد المطلب رضی اللہ تعالیٰ تشریف لے آئے نا تے آپ فرما دے لے آمنہ میرا پتر میری گودی چ دے دے۔ سید آمنہ کملی والا گوچ رکھیا تے چھم چھم اتھرو آگے رو پئیاں۔ آپ فرما دے بیٹی را پتر دے وے تے لوگ خوشیاں منا دے تو کیوں رو نہیں ہے؟ رو گرد کر دیا پاپا میں نے عبداللہ دی یاد آئی ہے،
عبداللہ دیا یاداں آئیاں میں رونیاں میرا پتر جم دیا یتیم ہے میں رونیاں آنکھنو ابو ابو آکھے گا میں رونیاں کی دے سینے دے سویا کرے گا میں رونیاں ادیاں مٹھیاں گلہ کون سنے گا انو کھلونے کون لے کے دے گا میں رونیاں انو سیرہ کون کراوے گا اچانک کمرے دی نکر جی آواز آئی آمینہ روئینہ یہ ابو نہیں آکھے گا یہ احد آکھے گا یہ دا انگلی پھڑ کے ٹرنو جی کرے گا یہ دی انگلی دے اشارے دے درختانو ٹور دے گا یہ دا گلہ کرنو جی کرے گا پتھرہ کلو کلمے پڑا دے گا یہ دا کھیڑنو جی کرے گا چن کھڑونا بنا دے گا یہ دا سیر نو جی کرے گا میں عرشان تے بلا بسم اللہ زندہ با ایدی یتیمنو سہارے میں دے وانگا علم یجد کا یتیمن فآوا اممہ حلیمہ لے گئی 6 سال دا پال کے اممہ حلیمہ واپس کر گئی 6 سال دی بعد ربایا چاندہ 4 سال بعد 4.5 سال بعد چاندہ 5 سال اممہ حلیمہ دے گھر رہے ویسے لوگاں دے بچے 2.5 سال رہن دے سن پر اممہ حلیمہ دا دل نہیں سی لگا جب 5.5 یا 4.5 سال دا پال کے اممہ حلیمہ دے گئیاں چند سال یا 1.5 مہین سال نبی پاک ماں دی گودی چو پلے 6 سال دی عمر ہوئی نا ایک دن بارو گھر آئے تے ویکھیا ماں پہ روے گلے چباما پا آؤ ہن میں ماں دی شان سناما گلے چباما پا کے لباں تے لب رکھے تے آکھے امی جی کیوں رو دے میں تے کائنات دیاں رو دیاں ماما چپ کرانا آیا تسی کیوں رو رہے آکھیا نہیں سونیا میں نے کوئی غم نہیں سرکار نے پوچھا امی جی میرے چاچو نے کچھ آکھے دادا جی نے کچھ آکھے یا میری کسے غلط پریشان ہو آکھیا نہیں بیٹا میں نے کوئی غم نہیں امی روندے کیوں سیدہ آمینہ رو کے فرمان لگی امینو آج عبداللہ دی یاد آئی آج عبداللہ دی یاد آئیاں نہیں میاں صاحب فرما دینے ٹر گنے دلدار دلا دے پتنوں چکے محران اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرام فرما دیا میں پتر آج میں عبداللہ دی یاد آئی ہے آج جی کردہ میں تنو عبداللہ دی قبر دے لے جاؤں قبر دے کھڑیا کر گیا عبداللہ میں نو کلیاں چھڑ کیا گیا سین بیخ تیرے گلشن جی کڈا سونا پھل محمد لے کے آئی آئی نبی کریم ماں دی گودی جدرے دادے دی گودی چی آگئی فرما دینے دادا جی میں کدے کچھ مگی آتے نہیں دادے نے متھا چم کے فرمایا سونیا کدے مگ کے بیخ تے سائی میں ساری کائنات تیری ظلف دے کنڈا دھوبا اور دیواؤں فرمایا دادا جی میری امی رو دیاں نے اجازت ہو بھی اپنی امی نال نان کیوں ہوا ماں دادا جی نے قافلے دا التظام کیتا نال میں امن پرکت نامی عورت حبشن بیجی نوجوانوں کملی والے اپنی امی دے نال 1.5 مہینہ بچپنچ مدینہ طیبہ اپنے نان کے تشریف لگی آئے جدو 1.5 مہینے دے بعد مکہ دا سفر واپسی دا آیا اچانک مقام اب بات ہے سیدہ آمینہ نو بخار دی شدت نہ کشید دورے آرے نبی پاک دی گودی چ ماں دا سیرے اتھرو ماں دے چہرے تے ڈگ دینے میرے آقا رو کے فرماندنے اماں اکھا کھول تیرا محمد پیاروں دائی آسمان دیا حورا دیا چیخ نکل گئی نوجوانوں کملی والے روئی جا رہے سیدہ آمینہ دایا آخری ویلایا گیا آخری ہچکی آئی سیدہ آمینہ نے آخری ویلے اکھا کھلیاں فرما دیا میں سونے آیا جاؤ تینو علیمہ بھی لوریاں دیتیاں نے تینو لوریاں شیمہ بھی دیتیاں نے لوریاں میں امن بھی دینیاں نے آجا جاندی واری ماں کھلو لوری لالیں سید
سیدہ آمینہ سینے لگا کے کدے متھا چم دیانے کدے لب دے رخسار چم دیانے نوجوان آخری ہچکی آئی ماں نے کملی والا ام ایمن دی گودی چ رکھ دیتا فرما دیا نہیں ام ایمن میں چلیاں جنہ دیا ماما ٹر جاندیاں نے اتے نکر چ بہ کے روندے نے جنہ دیا ماما ٹر جاندی والا نہ لگ جاندے نے آمینہ میں فرما دیا چلیاں ام ایمن میرا محمد نکرہ چ بہ کے نہ روے اے نکرہ چ بہ کے رویا میری قبر چ روح تڑپ جائے گی ام ایمن نے پھڑ کے سینے لا لیا کہنے لگی آمینہ نینو ماما والا پیار بھی دیواں گی انو باپ والا پیار بھی دیواں گی سیدہ آمینہ آخری ویلے عربی دے شعر پڑھ دیاں نے فرما دیا ہر نوی چیز نے پرانے آئے ہو جانا ہے جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے سارے فنا آئے ہو جانا ہے میں آمینہ مر کے بھی زندہ رواں گی ام ایمن فرما دیا آمینہ تو کی میں زندہ روے گی فرما دیا بولی تو تہرا نیڈے پاک پتر نو جنم دے کے چلیاں جدوں تک دا ذکر جاری روے گا میں آمینہ مر کے بھی جوندی رواں گی جب تک گل گلشن علی فخر و سعادات حضرت علامہ پیر سید حسن حسین شاہ صاحب قبلہ دامت برکاتہم قدسیہ آپ کی تشریف آوری ہوئی ہے سمیم قلب سے دل کی عطا گرائیوں سے شاہ جی کو ہم ویلکم پیش کرتے ہیں اہلا و سہلا مرحبا خوش آمدید کہتے ہیں جی شاہ جی قبلہ تشریف فرما ہو رہے ہیں جناب فخر و سعادات عالم اسلام کی خوبصورت روحانی شخصیت جناب صاحبزادہ پیر سید حسن حسین شاہ صاحب دامت برکاتہم قدسیہ جماعتی آپ کی تشریف آوری ہوئی شاہ جی کو خوش آمدید کہتے ہیں جناب سبحان اللہ ماشاءاللہ شاہ جی قبلہ حضور تشریف لے کے آئے میں خوش آمدید کرنا ہوں گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دی امی جان نے اس ملے وصال کی تھا جب حضور دی ظاہری عمر 6 سال ہے چھوٹے چھوٹے پتھر اٹھا کے میرے نبی نے ماں دی قبر بنائی ساری زندگی کونین دے باری نے ماں دے بغیر گزاری بھئی توجہ میرے بار رکھو میں بس 2-4 گلنا توڑی سمخ راشی زیادہ دیر نہیں میں کرنی شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات زندگی ماں دے بغیر گزاری امام بحقی فرما دنے کہ دن عشاء دی نماز پڑھا کے نبی پاک نے صحابہ و رخ انور کیتا صحابہ نے بیکھا میرے نبی دی اکھا چنجو اتھروا دی کتارے جو تسبیح ٹوٹ جاوے تو تسبیح تے دانے گردن صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کیوں پھر ہو دے میرے آقا نے فرما صحابہ میں نو میری ماں دی یاد پہ یاد دیا میری ماں دی یاد آ رہی چند دن قبل عید دے دن گزرے کروٹا والیوں تو سمجھے ہوئے گا ساری دنیا عید والے دن نمے کپڑے پا کے خوشیاں پہ بنا دی سی پر وہ جنہ دیکھا ماما ٹور گئی نا وہ عید والے دن عید دی نماز پڑھ کے نہ تے سدھے قبرستان گئے سا وہ عید والے دن ماما دیا قبران تے بیٹھ کے پہ روندے سن انہوں نے عید والے دن خوشی نہیں سی وہ ماں دی یاد اچ پہ روندے سن میں اکثر رضوی صاحب گل سنایا کرنا کہ میرے کل نا ایک دن بڑے بڑیرے جے بابا جی بیٹھے میں پوچھیا بابا جی زندگی کیمیں گزری کہنے لگے آسی صاحب غریب ماں باپ دا پتر سانتے غربت چی گزر گئے دکھاں چی گزر گئے پر شکر پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ ٹور گیا تھے رب نے کٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساری پوریاں کر دیتی ہیں رب دا بڑا ہی فضل ہے میں دیکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندہ کیوں کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کردہ کدے ماں ہوئے نا کدے ہون ماں ہوئے نا کوٹھی بے کے پھر ماں دی یاد آن دی سارے نظری آندھنے پر کوٹھی جو ماں نظر نہیں آن دی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے سر ننگا ہووے
کرن کنڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار رو دیا کعبے دے اندر آ گئے سارا دن کعبے وال ویکھ کے روندے رہے فرما دینے کعبے والے دکھڑے تینوں سناؤنے آیا شام دا ویلا چاچا میر حمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمدہ فرما دے رونی کیوں ہے کہنے لگی کعبے کو گزری شاہ محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں نوجوانوں نوکرانی دے لباں جو نکل گیا کہنے لگی اج کلیوں دا باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نوار دے اج دی ماں زندہ ہوندی اج نکراں وچ کلیاں بہ کے نہ روندا چاچے دا خون کھولیا جا کے امیر حمزہ نے ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نے پھڑ کے سینے لا لیا کہنے لگے سنیا میں تیرا بدلہ لے آیا کملی والے چپ کر جا میرے نبی چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے باپ زندہ ہوں دا لوکی جو نہ مار دے آج کدے ماں زندہ ہوں دی کلیاں بے کے نہ روندا ترکی کرائے آج ماں کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی نوجوانوں کون ہے دیوالی نے ساری زندگی ماں دے بغیر گزاری کوئی اپنی ماں نے یاد کرتا میرے نبی نے اپنی ماں دی یاد آ جاتی کوئی اپنی ماں پتر نہ پیار کر دی میرے نبی نے ماں دی یاد آ جاتی نے سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا الجنت تحت اقدام الامہات فرمایا جنت ماں دے قدمہ تھلے بے پر جدو ماں حلیمہ آئیاں سارے جگ نہ پتا میرے نبی نے اپنی کملی ماں حلیمہ دے قدمہ تھلے بچھا دی تھی جدو مائی متھا چوم چوم گلن سونا بے صحابہ فرما دینے اسا چند ٹردیاں بے کھیا اسا سورج مردیاں بے کھیا اسا پتھرانو کلمہ پڑھ دیا بے کھیا اسا نبی دا بچپن نہیں بے کھیا جدو مائی نبی دا بچپن سونا دیئے لالے نبی دا متھا چوم دیئے اسی خوشیوں نے جدے جوڑیاں نو عرش ترس دائے مائی دا متھا چومی جا رہی جڑے ویلے مائی ٹر دئی میرے نبی بھی نال ٹر دے جا رہے نالے رو کے فرمایا اماں جی ذرا جلدی آیا کرو میرا جی کر دے میری بھی ماں میں سینے لا لوے اماں جی ذرا جلدی آیا کرو میں ماں تو بڑا اداسا مائی متا جم کے کہن لگی وے سونے روینا میں دی جاندی رواگی جدو مائی نظرہ پیو جلے ہو گئی صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ ایک کیڑی پختان والی مائی ہے فرمایا زعبہ سمائی دیا بڑیاں شانہ نے عرض کی تھی سونیا شانہ دے انہی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترس دے مائی دا متھا چم دیئے سونیا مائی کون ہے فرمایا زعبہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیا پکنیاں چار داریاں میں بھی بکریاں چار دارے فرمایا محمد دی دائی حلیمہ آئی جے کدے محمد دی مائی آمنہ آ جائے سوچو پھر کملی والے کیویں ادب کر دے ماما والے ہو میں ممبر رسول تے بیٹھا میں نہ چیز دی مطالب دی مطابق نبوت صحابیت تو بعد اگر کسی نے کوئی مقام تے مرتبہ ملے ہے وہ ماں دی دعا نال ملے شاہ جی میں کہنا اے چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مراتب ہیں انہاں وچ جب تک ماں دی دعا شامل نہ ہوئے وہ مرتبہ نہیں ملتا پاویں خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ ویسے کرنی ہوئے بھئی صحابہ تو بات خواجہ ویسے کرنی دا مقام ہے نا کہ سید التابعین الذین یتبعون دے تھا طرز کر رہے تابعین جو تے سب تو مقام اچھا ہے نا
جب ہجرت کر کے میرے آقا آئے نا مدینہ طیبہ تے مشرق وال چہرہ انور کر کے حضور نے اپنے سینہ تو کپڑا ہٹایا تے لمبے لمبے سانس لے رہے صحابہ ویکھ دے رہے اگلے دن پھر 3 دن لگاتار دیکھا تے تیسرے دن پوچھا حضور ادھر کی ہے میرے آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن فرمایا ادھر مشرق یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسد آئے صحابہ نو خیال آیا سونیا تیرے پیچھے پتر تے اساں قربان کر چھوڑے تن من دھن دیاں باریاں اساں لگا دیتیاں سونیا تیرے پیچھے مکہ چھڑ کے مدینے اسی آگے او کون ہے جڑا کدے آیا میرے پیار کری جا رہے ہیں عرض کی یا رسول اللہ کون ہے کون ہے یا رسول اللہ اولاد والی نے فرمایا صحابہ دیا راتاں جا کے گزر دیاں نے او دے دن رو دے جو گزر دینے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی دی کملی والی آپ اور نشانی کی ہے فرمایا جدو لوگ رون دینے اور حسد آئے جدو لوگ حسد دینے اور روند آئے عرض کی دی سونیا اور نشانی کی ہے فرمایا دے جسم سے برس دی بیماری آ گئی انہیں عرض کی دی اللہ شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے عرض کی دی سونیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں جے فرشتے گلاں ہی ہوندیاں کر دینے عرض کی دی کملی والا ایڈا یاسی کے مدینے کیوں نہیں ہوندا فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمت پیا کردا عرض کی دی سونیا او دا نام کی ہے فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی دی لاج پالا او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی کن کے کی میں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اینا سمجھے آجے نبی نو ساڑا پتا کوئی نہیں فرمایا کائنات کسے نکرج محمد عشق لے کے بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہمیں کھروٹے چ بیٹھا ہوئے تے مدینے خبر ہو جاندی ادھر میرے آقا تذکرہ چھیڑ کے بیٹھے تو ادھر خواجہ ویسے کرنی جدو شام نو اونٹ چار کے آندے نا تے ماں دے قدم ماں دا نام سی بیدار بی بی اکھاں تو نبی نہیں سن تے قدم دا باندے نے تے پوچھ دینے اماں اجازت ہوئے تے مدینے نبی بے خواہ نہیں سمجھے آج دے نوجوان نے جانا ہوئے نا بازار تے ماں نو پوچھ کے نہیں جانا ادھی رات ویلے اج دا نوجوان گھر آوے تے ابو پوچھے نا کتھوں آئے اج دا پتریں جو گھوری پا کے باپ ال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات تو پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے آج پتر پوچھ کے تے دس کے نہیں جاندے پر انہیں ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کو اینو کہندے جو ماں دی قدر میرے تے توڑے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ یہ بزرگانوں پتہ ہوئے گا آپ اپنی تقاریر کے فرما دے تھا جدو میں جلسہ تے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہم العالیہ ایڈا نمبر نام لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات ویلے جلسہ موقع کے گھر جاوانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری ماں جاگ دی ہوندی ہون تو ساکھ کھروٹا سیدہ والے جدو محفل ختم ہوئے گی گھر جاؤ گے 2 ڈھائی 3 بج جاؤں گے تے گھر جا کے دروازے کھٹکاؤ گے نا تو دیکھو ماما جاگ دی ہوں گی جتنے میرے دائیں بائیں حضرات تشریف فرمانے رضوی صاحب فیضی صاحب جتنے ثنا خان بیٹھے ساڑیاں زندگیاں سڑکاں تے راتاں چو گزر گئیاں رضوی صاحب نو کم از کم 29-30 سال گزر گئے 23 سال میں نو گزر گئے خطابت ساڑی زندگی دی ہر رات سڑک تے گزر دی میں یقین کرو دعوے نہ کہنا میں ممبر رسول تے بیٹھا میں سردیاں دی رات سے رضوی صاحب تے میں کدھر سفر تو واپس آیا شاہ جی میں اپنے گاؤں دی گلی جو رات نو گزریا تے رات دھند بڑی 2:30 بجے دا ٹائم تے میرے محلے دی ایک عورت منظور ایک لڑکا میرا کلاس فیلو دی ماں سی وہ مائی صاحبہ نا گلی چ بیٹھیاں دروازے چ
میں رک گیا تے میں کہا ماں جی یہ رات 2:30 بجے گلی چ بیٹھے ہو تو خیریت؟ وہ میرے پنڈ دی بڑی سادی جی مائی کہنے لگی حافظ جی وہ منظور اجے کام تو نہیں آیا، اج اوور ٹائم لگانا سی، 2:30 بج گئے جی آیا نہیں۔ سارا زمانہ کمرے رضائی چ ستا ہے تے ماں گلی چ بیٹھی ہے کیونکہ وہ منظور نہیں آیا۔ جڑیاں ماما نو جھڑکا مار لیندے ہو نا تواڈے باجے نہ ماما نو نیند تے نہیں آندی۔ مولانا یوسف سیالکوٹی فرماتے نے ادھی رات ویلے جدو جلسہ مکا کے گھر جاواں دروازہ کھڑکاواں پتر سوت ہوندے تے ماں جاگ دی ہوندی تے اندروں ماں دی آواز ہوندی کہ جوس با آ گیا ہے، نہیں سمجھے؟ پار لوگ حضرت صاحب لکھ دینے، علامہ صاحب کہندے نے، پیر صاحب لکھ دینے تے ہاتھ چم دینے، جتیاں نو ہاتھ لگانا لوگ شرف سمجھ دینے، پر وہ گھر چ جیڑی ماں ہے نا وہ ماں ان پڑھ بھی ہے تے پینڈو بھی ہے تے سادی بھی ہے، انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوتا، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوتا، بس پیار نہ کہندی ہے جوس با بھی آگئے ہیں۔ فرماتے سندی رات ویلے خبریں کھڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب چودری صاحب ملک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر جڑا تینو بچپن پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلان دی ہے، ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا، کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی، پر ماں ورگا کوئی ہوئے تے ماں ورگا بلاوے کائنات چ کوئی ہستی ایسی ہے جڑی رب دے دے تے مڑ واپس ٹر جاوے تے پھر دوبارہ نہیں ملتی۔ گرامی قدر حضرات، مولانا یوسف سیالکوٹی دی ماں دا انتقال ہویا نا تے آپ گلی چ پھر ہوندے سن، کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا مل ہے، ماں ٹر گئی چپ کر جو تے رو کے فرماتے نے ماں تے جانا سی رونا تے اس گلوں جوس با کون آکھیا کرے گا، کون جوس با آکھے تے کلے جے ٹھنڈ پاوے۔ میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی بھی ماں دے قدم چم دینے تو روز عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی بے خواہ، ماں نے روز کہنا پتر میں وڈیری بھی ہاں نبی نہیں ہوں تو ٹر گئے میں مر گئی منو کون سنبھالے گا، پتر نہ جاویں، ایسا ماں دا فرما بردار کے روز ہی چپ کر جاتا ہے۔ نوجوان ایک دن اٹھ جار کیا ہے ماں دے قدم چم کے روئی جا رہے، عرض کی تھی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا، عرض کی تھی اماں میں سنیا ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے، عمر ہر ویلے یار دی گلاں سن دینے، عثمان دے علی ہر ویلے یار دے کول بیندے، عرض کی تھی اماں اجازت دے دے نبی ویکھاں آگے تینوں بھی دساں گا سارا جگ بنانے والے نے اپنا یار کنا کو سونا بنایا ہے۔ اماں نے پڑھ کے سینے لگا لیا، امی کہنے لگی رونا جا نبی ویکھیا، خواجہ ویسے کمی اٹھ کے دوڑے پہ، اماں کہنے لگی وے ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پیر مدینے جاندیاں لگ دینے 4 ہوندیاں لگ دینے 8 پیراں دا ویلا دینیاں دوڑ دا جاویں دوڑ دا یاویں جے نبی مل پہ تے ویکھیاویں جے نہ ملے اڈی نا دے خیال رکھی پیچھے ماں پہ اڈیکاں کر دیا۔ خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گڑا بھریا اپنی ماں دے سرانے رکھیا، کھانا بنا کے سرانے رکھیا، ٹنن لگی ماں دے قدم دبا دینے، اتھرو ماں دے قدمہ دے ڈگ دینے، میری ماں نو کدھر تکلیف نہ ہوئے، عرض کر دینے اماں دعا کری سونا گھری مل جاوے، ادھر خواجہ ویسے کرنی ٹنن لگئی، ادھر مدینے عائشہ فرما دیان نبی کریم حجرے جو نکل گئے، دروازے چ جا کے فرمایا عائشہ میں ذرا باہر چلیا میرا ایک مہمان آوے گا، وہ آوے انہوں جان نہ دیویں، وہ مینوں ویکھن آ رہا ہے میں بھی انہوں ویکھنا ہے۔ ادھر نبی کریم حجرے چ نکل گئے، ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے، نالے عرضاں کر دینے کملی والے آ تیرا اویس پیا ہوندائی، عرضاں کر دی آ رہے سونیا تیرا دیوانہ پیا ہوندائی، دوڑ دوڑ کے پیروں وچ چھالے پہ گئی، اونٹ دی کھل دا لباس پھٹ گیا، گالاں وچ دھوڑ پہ گئی، مدینے دیاں دیواراں نظری آئیاں، عاشق دیاں چیخاں نکل گئیاں، دیواراں تے مٹی جم دین،
نکے نکے بچوں نو سینے لگا کے فرما دین تہاڈی عظمت واری جاواں انہاں ہواواں چ ساہ لیندے ہو جتھے میرا ماہی ساہ لیندا ہے ٹرے ٹرے نبی کریم دے حجرے دے باہر آئے بڑے ادب نال دروازہ کھڑکایا اما عائشہ فرماندیاں کون ہے رو کے کہن لگی اما جی وہ جو ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا آیا اما عائشہ فرماندیاں بے کتھوں آیا ہے عرض کیتی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا سرکار نو بھیجیا جے میں دید کرنے آیا اما عائشہ فرماندیاں بے اون والی آؤ بے نبی کریم دے گھر کوئی نہیں خواجہ بیس چیخا مار کے رون لگی پہ عرض کیتی یا اللہ ساری زندگی اڈیکاں کردا رہا جاواں گا ماہی ویکھ کے آواں گا اج کیڑی غلطی ہو گئی اج ماہی نظری نہیں ہوندے اما عائشہ فرماندیاں رونا مسجد نبی چ بیٹھ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاندے نے عرض کیتی اما جی اڈیکاں کیوں ہے انہاں ویلا ہی کوئی نہیں پیچھے ماں بھی اڈیکاں کر دی ہے عرض کیتی اما جی نبی تے نہیں ملے ذرا پردے چ ہو جاؤ میں جاندی واری او بیڑا ہی ویکھ جاواں جتھے میرا ماہی وسدا ہے اما عائشہ فرماندیاں میں پردے چ ہو گئی اندر ایک بکھریا والا آیا دیواراں تے مٹی چم کے روئی جاندا ہے فرماندیاں دی حالت ویکھ کے ماں بھی رون لگ پئی اور روندا روندا نکلی آؤ دروازے چ جا کے مڑ کے کہن لگا کملی والی آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملن آیا سا ٹر چلے آؤ میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری گنتی کرنے عائشہ فرماندیاں روندا ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گئے نبی کریم اج حجرے چ ویکھ کے فرماون لگے عائشہ کوئی آیا سی رو کے عرض کیتی سونیا تیرا کوئی اویس آیا سی حضور فرمایا کیویں دا سی عرض کیتی سونیا پیراں وچ چھالے اونٹ دی کھل دا پھٹیا لباس تے والاں چ دھوڑ حضور کو درویش کے دور ہی آیا سی میرے آقا رو کے فرمایا واہ یا ہن والیا آپ ٹر گیاں تے خوشبوواں محمد دے ویڑے چھڑ گیا ہیں سرکار باہر آئے فرما صحابہ کو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ ڈھونڈیا مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چ نکل گئے نوجوانوں جو شام نہ پئی تے اویس گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلے دی آواز سنی تے اماں کہن لگی وے اویس آ گئے دکھ نال بولیا ہی نہ گیا اماں کہن لگی وے نبی وے خایا رو کی عرض کی تھی اماں لگتا روندی ہی مر جانا ہے اماں کہن لگی رونا کیوں آئی عرض کی تھی امی نبی گھر نہیں ملے اماں کہن لگی وے پھر جڑے اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں دا بے ادب نہ ہو جاواں اماں قدمہ تو پڑھ کے سینے لا لیا امی کہن لگی وے رونا جے تم ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے کہ ویس ماں دی خدمتی کری جا تین ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا جا نبی تیریاں گلاں کرے جا جد جگ تے رب گلاں کردا نبی تیریاں گلاں کرے گا سائیں سردار نے آکھیا سی کوئی کول رکھ کے جادوگر آکھے تے کوئی آدھورو درجے لے جاندا ادھر رہندے ککھ سردار سائیاں جدو اپنا ہی ککھ نہ رہ جاندا پتہ لگیا مقام تے مرتبے والا کوئی بھی ہوئے پچھے دعاواں ماں دیاں جاؤ بابا فرید سلطان باہو غوث پاک کسے ولی دی سیرت پڑھ کے حضرت خواجہ با یزید بستامی تک پڑھ کے بیکھ لو پچھے دعاواں ماں دیاں میں آخری گل 2 منٹ دی ہاں جی وقت ہے اگر بخارا شہر دی ایک نوجوان بچی تے شادی ہو گئی انہیں عرض کی تھی یا اللہ ہر ماں دی طرح نے آکھا منو پتر دے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی منگیا کر کر ادھر بہانے انہیں عرض کی تھی یا اللہ جے پتر دے میں گا تو نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناوا گی اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاون نال پال رہی مگر جدو بچہ ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا کہ ٹھوکراں کھا کھا کے ڈگ دے خیال آیا یہ ڈگ دا کیوں میں غور کیتا تے ماں دا کلیجہ کم گیا کیونکہ پتر دی اکھاں چ نور ہی کوئی نہیں پتر پیداشی نبینا پیدا ہویا
مسلح بچھا کے کہن لگی میں دانی سی منگیا سجدے جی کہن لگی یا اللہ میں منگیا سی پتر دے میں کہا عالم بناواں گی کہ تے اکھاں تو نبی نہ لوگاں دا محتاج عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں اکھ لگ گئی ایک بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا ہی ماں نے اٹھ کے بیٹھیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی ہے پتہ لگ گیا پاویں محدثین دا امام ہوئے تے پاویں ولیاں دا امام ہوئے پیچھے دعاواں ماں دیاں تے میری ملت دے نوجوانوں جے وڈیاں نو تے میرے تو اگلیاں نو تے تہاڈے تو اگلیاں نو مقام ماں دی دعا نال ملے تے دسو مینوں تہانوں مقام ماں دی دعا بغیر کیویں مل سکدے نے سویرے اٹھ کے ماں دے قدم چوم تے ابو دے ہاتھ چوم جا اس دن زمانے چ تیری کنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے ماما دے قدم دبایا کرو ابو دے ہاتھ دا بوسہ لیا کرو میرے آقا نے فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھے ہی نہ تے باپ دے اگے نہ ٹوری کدرے تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جاوے اتنا مقام تے مرتبہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے نہ بڑیرے نو عطا کیتا وقت قلت ہے ورنہ میں تو انہوں اور مزید عرض کردہ سنا خان سارے میرے سیال کوڑ دے عظیم تشریف فرمانے میں شاہ جی پھر انشاءاللہ کدے آئے تھے سید کائنات دی بار سید کائنات دی بارگاہ بھی ارمان نے کرنے نیاز پیش کریں گے پھر اللہ تعالیٰ دی